من لا نبي بعد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. جتنا احباب تشریف فرمائے ہوئے تمام احباب درود شریف پڑھ لیں. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہاں سب نبی اچھے خلیل اچھا کریم اچھا مگر ان سب سے گئے مکے کا در یتیم اچھا. صرف چاچا احمد سبحان اللہ دے بیٹھے تو آپ کو اللہ دے محبوب نال محبت کہہ نہیں مارکا. اگر محبت ہے تو زور دا کھو نا سبحان اللہ. یہ پچھلے دی آواز جان نہیں آئی والا کو ایک دفعہ سبحان اللہ. چلو میں وال پڑھ دا تواری محبت دیکھن چاہنا جو کتنا تسا اللہ دے محبوب نال محبت کریں دے. لوگ کہتے ہیں محفلاں ڈٹھیا کرو شور شرابہ ہوندے تو آپ کو ایسا شور شرابے دا نہیں سے آدھے بھائی بلکہ اللہ دی تعریف دا آدھے بھائیں. پتہ تو لگے جو سونے محبوب دے دیوانے مننا لے یار بیٹھے ہیں مسلمان بیٹھے ہیں محبت کرنا لے بیٹھے ہیں. تو صحیح میں سومم بکم نراز تھا بیٹھے ہو کچھ جاگ کے بہت توجہ نال بہو پیار محبت نال بہو. ہائیں سب نبی اچھے خلیل اچھا کلیم اچھا مگر ان سب سے گئے مکے کا در یتیم اچھا. ماشاءاللہ ماشاءاللہ. مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد انتہائی قابل احترام معزز سامعین کرام بھائی دوستو مسلمان ساتھیو نبی علیہ السلام دی جڑے والے پیدائش ہوئی ہے تو سردار عبدالمطلب اپنے پوتے کو محمد بن عبداللہ کو چاہ کے بیت اللہ شریف دے اندر تشریف گھن ہے وہ اپنی خوشی منائی اللہ تعالیٰ دا شکر ادا کیتا. تو سردار عبدالمطلب نے نبی علیہ السلام دا نام سونا اور اعلیٰ نام رکھے. سردار عبدالمطلب نے اللہ دے نبی دا نام رکھیا محمد سارے کو صلی اللہ علیہ وسلم. کیا نام رکھیا کیا نام رکھیا محمد صلی اللہ علیہ وسلم. محمد دا معنی ہے جدی پوری کائنات تعریف کرے رب بھی تعریف کرے خالق بھی تعریف کرے مخلوق بھی تعریف کرے. محمد دا معنی ہے جدی نوری بھی تعریف کرن بشر بھی تعریف کرن 18,000 کم و بیش ساری دی ساری مخلوق تعریف کرے.
محمد دا مانی ہے جدی مغرب بھی تعریف کر رہے، مشرق بھی تعریف کر رہے، شمال بھی تعریف کر رہے، جنوب بھی تعریف کر رہے، عالم انسانیت بھی تعریف کر رہے، عالم نباتات بھی تعریف کر رہے، عالم حیوانات بھی تعریف کر رہے۔ حضرات زمین دے اتے سات زمینیں دے اندر، زمین دے اتے عرف عام تے دنیا کائنات دے اندر اللہ پاک نے اپنے سونے نبی دا نام معروف کیتے، مشہور کیتے، محمد سارے کو صلی اللہ علیہ وسلم۔ اور آسمان تے میرے محبوب دا نام معروف اور مشہور ہاں احمد۔ احمد دا معنی یہ او عظیم ہستی، او عظیم انسان، او عظیم پیغمبر جرا پوری کائنات کو زیادہ اپنے رب دی تعریف کر رہے، اپنے خالق دی تعریف کر رہے، اپنے مالک دی تعریف کر رہے، اپنے رب دی تعریف کر رہے۔ احمد دا معنی جرا فجر بھی اپنے رب دی تعریف کر رہے، جرا شام بھی اپنے رب دی تعریف کر رہے، جرا سفر دے اندر بھی اپنے رب دی تعریف کر رہے، حضر دے اندر بھی اپنے رب دی تعریف کر رہے، اپنی پوری زندگی دے اندر اپنے رب دی تعریف کر رہے، اتنا اللہ دی تعریف کر رہے، اتنا اللہ دی توحید بیان کر رہے جو کائنات دی ہر شے کو قربان کر دے وے، حتیٰ کہ اپنی آل اولاد کو قربان کر دے وے، دنیا کائنات دی ہر سہولت کو قربان کر دے وے۔ لوگوں اے وہ احمد ہے، اے وہ پیغمبر ہے جرا احد وچ تعریف پیا کریں دے، جرا طائف وچ بھی تعریف پیا کریں دے، جرا بدر دے اندر بھی تعریف پیا کریں دے، جرا حنین دے اندر بھی تعریف پیا کریں دے، جرا مکے دے اندر بھی تعریف پیا کریں دے، جرا مدینے دے اندر بھی تعریف پیا کریں دے، جرا عالم دنیا وچ بھی رب دی تعریف کریں دا راسی دا عالم آخرت وچ بھی رب دی تعریف کریں دا راسی۔ سونے نبی دا دوجھا نا کیا ہے؟ بارکہ بولے سزرا۔ سونے نبی دا دوجھا نا کیا ہے؟ احمد۔ سونے نبی دا دوجھا نا کیا ہے؟ احمد۔ آتا کدا ساما جو احمد کہیں کو آہدر آندن، احمد او کو آہدر آندن جرا طائف دے اندر اپنا خون قربان کر دے وے رب دی تعریف دے بدلے دے اندر، جرا اپنے دند مبارک شہید کرا دے وے رب دی تعریف دے بدلے دے اندر، جرا اپنا گھر قربان کر دے وے رب دی تعریف دے بدلے دے اندر، جرا اپنے بیٹے دے اللہ اکبر تکلیفاں برداشت کر رہے رب دی توحید دے بدلے دے اندر، جرا پتھر جھلے رب دی توحید دے بدلے دے اندر، جرا مکہ جہاں گھر قربان کر دے وے رب دی توحید دے بدلے دے اندر، جرا مدینے دے اندر ہجرت کر کے بنجے رب دی توحید دے بدلے دے اندر، جرا دنیا کائنات دے دشمنے دیاں اللہ اکبر تانے تو برداشت کر رہے، تکلیفاں برداشت کر رہے رب دی تعریف دے بدلے دے اندر۔ لوگو دنیا والے ہو، اے او اللہ دا محبوب ہے، اے او محمد ہے، اے او احمد ہے، جب کو شاعر آکھیا گئے رب دی توحید دی تعریف دے بدلے اندر، جب کو مجنون آکھیا گئے رب دی تعریف دے بدلے دے اندر، جب کو شاعر آکھیا گئے رب دی تعریف دے بدلے دے اندر، دنیا کائنات دے لوگوں اللہ پاکی یہ مسئلہ سمجھا رہے ہیں فرمایا دنیا والے ہو، اگر میری تعریف کرنی ہے، اگر میری عبادت دا حق ادا کرنے، اگر میری توحید دا حق ادا کرنے، دنیا والے ہو ایویں میری تعریف کرو، ایویں میری توحید دا حق ادا کرو جنہیں سونا احمد حق ادا بیا کریں، جنہیں سونا محمد سونا احمد پاک صلی اللہ علیہ وسلم اپنے رب دی تعریف رب دا حق ادا بیا کریں۔ وقت اللہ تعالیٰ دی ذات اتنا شان والی ہے، قدر والی ہے، جرا رب دی اتنا تعریف کرے اللہ کو ہی میں چھوڑے نہ کہہ نہیں رہا، اللہ کو ہی میں ضائع کہہ نہیں کرے نہ رہا۔ حضرات جرا رب دی تعریف کرے اللہ ان دی دل جوئی ضرور کرے نہ رہا دے، جرا رب دی تعریف واسطے رب دی توحید واسطے حتیٰ کہ دنیا کائنات دی ہر شے قربان کر دے وے ان کو تسلیہ دی دے رہا دن، ان دا دل بدویدہ رہا دے، ان کو حوصلے دیوین دے رہندن، ان کو زمین آسمان دے سیر کریں دے رہندن، ان کو معراج کریں دے رہندے۔ قربان ونیا محبتیں اور قربان ونیا محبوب دے، محب نے محبت دے اندر قصر نہیں چھوڑی، محبوب نے وفا دے اندر قصر نہیں چھوڑی۔ آتا کو دساما اے او سونا احمد ہے، اے او سونا محمد ہے جے رب دی تعریف واسطے ہر قربانی دیتی ہے، اور اللہ رب العالمین نے اپنے محبوب دی عظمت شان تب
مقام کو تعریف دا عظمت کو بیان کرن دا حق ادا کر دیتے دنیا والے ہو جتنا اللہ رب العالمین نے اپنے محبوب نال محبت کی دیئے دنیا کائنات دے اندر ایجو جی محبت دی مثال نہیں مل دی دنیا کائنات دے اندر ایجو جی وفاداری دی مثال نہیں مل دی اور لوگوں میں تو حق دے سامن چاہنا جو اللہ پاک نے اپنے محبوب کو چھوڑیا نہیں ضائع نہیں کیتا بلکہ دنیا دے اندر بھی تسلیاں دیتن عزت دے تاج پوا دیتن قرآن دے 4 مقام سن اپنی بات مقامہ حضرات جے سونے محبوب نے اللہ دی تعریف دا حق ادا کر دیتے جے سونے محبوب احمد تو محمد نے اللہ دی وحدانیت کو بیان کرن دا حق ادا کر دیتے تو رب نے بھی سہارا بنن دا حوصلہ افزائی کرن دا دل جوئی کرن دا دل کو سکون دیون دا دل بدھواون دا بھی اللہ کریم نے حق ادا کر دیتے حضرات قرآن دا پہلا مقام آئی صحیح بخاری دی روایت ہے جدا میرے محبوب پیغمبر علیہ السلام 3 جہاڑے واسطے تہجد واسطے نہیں جاگ سکے توجہ ہے مارکا اللہ دے نبی تہجد واسطے 3 جہاڑے تھی 3 راتی تھی نہیں جاگ سکے تو میرے نبی دی چاچی چچی ام جمیل اروائی آن کے آکھن لگی انی لا ارجو ان یکونا شیطانہ کا قد تارکا کا اے محمد صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ العیاذ باللہ میں کو پتہ ہی میں لگ دے جو تیرا خدا تیرا رب تک کو چھوڑ گئے جو جرا ساتھی تک کو جگہ نہ رہنے وہ چھوڑ گئے تک کو 3 دیوارہ ہو گئے ول رات دا نہیں میں جاگ سکیا ہوں دی تعریف واسطے ہوں دی عبادت واسطے میرے محبوب پیغمبر کو بڑی تکلیف تھی دنیا والے ہو تکلیف کیوں نہ تھی وہاں جو تکلیف عمر بہت زیادہ تھی نہیں ہے جدہ دور والے لوگ تکلیف پہنچاویں اتنا تکلیف نہیں تھی نہیں جدہ دشمن تکلیف پہنچاویں اتنا بندے کو تکلیف نہیں تھی نہیں جدہ دور والے ہمسائے تکلیف دیویں اتنا تکلیف نہیں تھی نہیں اوہ بڑی تکلیف تھی دیئے جدہ اپنے دشمن تھی ونجن جدہ اپنے زخم دیون لگ ونجن جدہ اپنے نشتر چلاون لگ ونجن اے سکی چاچی ام جمیل اروا آکھن لگی اے محمد صلی اللہ علیہ وسلم تے کو تیرا خدا تے کو تیرا معبود تے کو تیرا رب تے کو تیرا یار دوست چھوڑ گئے میرے محبوب کو بڑی تکلیف ہوئی دنیا والے ہو میرے محبوب رو گئے میرے محبوب دے اکھن ڈول پیا اللہ کریم کو میرے محبوب دا رومن گوارا نہیں ہویا اللہ کریم دی رحمت کو جوش آئے اللہ دا عرش حال گئے جو میرا محبوب دنیا کائنات اج کیوں رونا بیٹھا ہوئے میں ایکو تانت نہ بھیجے ہا جو روندہ رہے ایکو تکلیفاں تھیندیا رہن میں ایکو بھیجیا تا ہا جو ایکو یتیم دا سردار بناونا ہمیں ایکو بھیجیا تا ہمیں جو ایکو رحمت والا پیغمبر بنا کے بھیجیا ہمیں اللہ کریم نے آسمان تو قرآن نازل فرما کے اپنے محبوب کو تسلی دیتی اپنے محبوب دا دل بدھوایا اپنے محبوب کو صبر دا دلاسا دیتا اللہ کریم نے فرمائے ایوین نہیں فرمایا اللہ پاک نے بلکہ رب نے قسمہ چاہ کے اعلان فرمائے قرآن سن ایمان تازہ کر اور مسئلہ سمجھ متا کریں اللہ دی ذات دے بارے بدگمان ہو یا ودا ہو میں جو میں ان دی ذات تے توکل چا کر رہا ہوں ان دی توحید واسطے ہر تکلیف ہر آزمائش برداشت چا کر رہا ہوں ہو سکتے رب نہ کو چھوڑ دے وے ہو سکتے رب میری مدد نہ کر رہے نہیں دنیا والے ہو کدئی بھی نہیں ہو سکتا اے انسان ہے جرا بے وفا ہے اے مخلوق ہے جری مخلوق دے اندر بے وفائی ہے قدردانی نہیں حضرات رب اپنے بندے دا بڑا قدردان ہے انہو کان عبدن شکورا آتا گو دساواں جو اللہ اپنے محبوب دی کیلے قدر پیا کریں دے رب دے قرآن دا پہلا مقام سورت دانا سورہ زحا اللہ کریم نے اعلان فرمائے وَالزُّحَا وَاللَّيْلِ اِذَا سَجَا مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُعْطِيكَ وَلَسَوْفَ يُعْطِيكَ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ
اللہ دے قرآن دا پہلا مقام ہے جدا میرے محبوب رومن لگے میرے محبوب کو بڑی تکلیف تھی کیوں تکلیف نہ تھی وہا جدا اپنے دشمن تھی گئے جدا اپنے بستر چلاون لگن پیچھے محبوب کو بڑی تکلیف تھی اللہ کریم نے آسمان تو اعلان فرمائے فرمایا والضحیٰ میرا سونا محبوبہ میرا یارا شالا جگ جی میں میرا پیغمبرہ اے آمنہ دلالا میں رب زحا دی قسم پہ چہنا چاش دی قسم پہ چہنا میں رب قسم پہ چہنا رات دی جیدی رات مکمل اندھیرا کر دے وے میرا سونا یارا میرا سونا محبوبہ ودعک ربک وما قلا ما ودعک ربک وما قلا میرا سونا محبوبہ اے ظالم عورت دیئے جو تکو تیرا رب چھوڑ گئے تکو تیرا معبود چھوڑ گئے اللہ کریم نے قسمہ چاہ کے اعلان فرمائے فرمائے میرا سونا محبوبہ تکو چھوڑن تو کو جا میں ربوں نے کرئی تکو بھلایا تک بھی نہیں حضرات پہلی تسلی تا رب دا قرآن ہے آڈو جی تسلی سن وقت میرے محبوب پیغمبر علیہ السلام دا بیٹا جدا فوت ہوئے لوگو جدا فوت کی ہو ونجے جدا بابا فوت ہو ونجے یا جدا بیٹا فوت ہو ونجے یا جدا بیٹی فوت ہو ونجے یا جدا اممہ فوت ہو ونجے اگر یہ اولاد دی قدر و قیمت پوچھن چاہنی ون یعقوب علیہ السلام کرنے چاہ پوچھ قرآن پڑھ کے بیٹے دی کی قدر و قیمت اولاد دی قدر و قیمت اگر بیٹی دی قدر و قیمت پوچھنا چاہنے قرآن پڑھ کے شعیب علیہ السلام کنے چا پوچھ شعیب علیہ السلام روزانہ اپنے بیٹیاں بھیجیا بکرا اللہ اکبر چراون وستے اپنے بیٹیاں جلے روانہ چا کر رہے گا اپنے ہتھے نال نبی شعیب علیہ السلام رو رو کے اپنی ڈاڑی مبارک تر کر باہینا رو کے درخواست کرنا میرا مالکہ میرا پروردگارا اللہ سائیاں میں کو ایک بیٹا چڑے گا جرا بھیڑا بکریں چرا دیا اللہ کریم نے فرمائے میرا پیارا بڑھڑا نبی شعیبہ میں دیوڑتے آواں تو میرے اگو دیر کوئی نہیں لیکن آمن والے مسلمانے کو میں رب مسئلہ سمجھا دیوڑ چاہنا جگو بیٹیاں دیواں جگو بیٹے دیواں جگو کشانہ دیواں میں قادر قدیروں میرے کو کوئی پوچھن والا نہیں میں بیٹے دے دے وہاں تو یعقوب علیہ السلام کو دے دے وہاں میں بیٹیاں دے دے وہاں شعیب علیہ السلام کو دے دے وہاں وہ دنیا کائنات دے لوگو اگر پتر دی قدر و قیمت پوچھنا چاہنے اون بڑھڑے کنے اون بزرگ کنے بانے پوچھ جب اللہ کریم نے بڑھاپے دے اندر پتر دیتا ہوئے والا اللہ کریم نے چاہی دا ہوئے ونوں دے کنے پتر دی قدر و قیمت چا پوچھ میرے محبوب پیغمبر دا لال سوہنا بیٹا پتر فوت ہو گئے لوگ جدہ فوت کی ہو بنجے دلا سے دے من لگن جدہ فوت کی ہو بنجے لوگ تعزیت کرنے رہنن جدہ فوت کی ہو بنجے لوگ صبر دینے رہنن لیکن تقوی دا ساں اے او پیغمبر جرا دو جہانے دا سردارے جرا رحمت والا پیغمبر وقت چاچی آئی وقت مکہ دے کافر آکھن لگے انہیں کہ ان محمد قد ابتر لا ابن لا نعوذ باللہ اے محمد صلی اللہ علیہ وسلم آج تو آدھا بیٹا فوت ہو گئے آج دے بعد تو آدھا چرچہ ختم ہو ویسے آج دے بعد تو آدھا نام بے نام و بے نشان ہو ویسے آج دے بعد تو آدھا نام ختم ہو ویسے آج دے بعد تو آدھا ذکر ختم ہو ویسے آج دے بعد تو آدھا چرچہ ختم ہو ویسے حضرات میرے محبوب کو تانو تشنی کرن لگے میرے محبوب کو قسم و قسم دیا باتاں کرن لگے قسم و قسم دی گستاخی کرن لگے آکھن لگے ان محمدن قد ابتر اللہ کریم کو ایک گستاخی گوارا نہیں ہوئی اللہ کریم نے آسمان تو سورۃ الکوثر نازل کر کے اپنے محبوب دے شان کو بلند و بالا کر دیتے ماشاءاللہ استاد محترم استاد الحدیث و تفسیر مفتی عطا اللہ وان صاحب
حافظہ اللہ سارے استاد بزرگ تشریف گھنن بس میں چند منٹے اپنی بات ختم کریں دا بیان انشاءاللہ میرے بعد استاد صاحب دا بیان ہے حضرات میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم وطرومن لگے اللہ کریم نے آسمان تو وط تسلی چلی تھی کیونکہ محب محبوب کو ہمیشہ تسلی دے اندر دے او محبوب جائے محبوب نے رب دی توحید واسطے جائے اپنے محب دی عزت اور قدر واسطے سب کچھ قربان کر دیتا کیوں رب تسلیہ نہ دے رہا اللہ کریم نے آسمان تو اعلان فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ اللہ کریم نے فرمایا میرے سونا محبوبہ ابتر تو سانوے بلکہ ابتر ایشے ظالمین ابتر تو ہارے دشمنین ابتر تو ہارے گستاخین ابتر غیر مسلمین ابتر مکہ دے کافر دے مشرکین ان شانئک هو الابتر اللہ کریم نے حوض کوثر دا اعلان چا فرمایا اور اللہ کریم نے اپنے محبوب کو فرمایا میرا سونا محبوبہ ابتر تیرا دشمنوں سے ابتر تیرا مخالفوں سے تیری نبوت بھی آلہ تیری رسالت بھی آلہ تیری امامت بھی آلہ تیری خطابت بھی آلہ تیرا کام بھی آلہ تیرا نام بھی آلہ اللہ دے قرآن دا تریجہ مقام وقت مکہ دے کافر آکھن لگے کیا کہ انہیں وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا لَسْتَ مُرْسَلًا تانے مارن لگے مخالف آنکھیں سامنے دل ازاری کرن لگے تکلیفاں دیون لگے مکہ دے کافر تا مشرک آکھن لگے لَسْتَ مُرْسَلًا اسان تے کو رسول نہیں سے منے دے اسان تے کو نبی نہیں سے منے دے وقت میرے محبوب کو تکلیف تھی وقت اللہ کریم نے تریجی تسلی آسمان تو نازل چاکی تھی اللہ کریم نے فرمایا یاسین والقرآن الحکیم والقرآن الحکیم انکا لمن المرسلین اللہ کریم نے فرمایا میرا سونا محبوبہ میرا یارا یاسین حروف مقطعات اللہ کریم نے فرمائے والقرآن الحکیم میرا سونا یارا شادہ جرگ جی میں میرا پیغمبر آمنہ دادا میں رب قرآن دی قسم پہ چہنا جری سوہنی کتاب کو تیرے پاک سینے دے ہوتے نازل فرمائیں میں رب کو قرآن حکیم دی قسم اے ظالمہ دن جو تو رسول نے میں رب عرش تو قرآن دی قسم چاہ کے اعلان کرنا انکا لمن المرسلین میرا سونا محبوبہ بے شک تو رسول بھی گئی بلکہ تمام کائنات دے رسول دا سردار بھی آئی اللہ تعالیٰ کو دعائے اللہ عمل کی توفیق دے وآخر دعوانا